دا پہلی مرد ہے 80,000 بدماشاں میری ماں دا برکا لت میری دوجی مرد ہے میرے پیو دا قاتل میری بہن نو تماچے مرے دریا دے تریجی کیڑی مرد ہے سیدہ دے ڈھاویں دی ڈیگر آئی او ساڈیاں خیمیاں نو بہا لگی آئی میں مڑ کے ویکھیا زینب دے وال کھلے ہویا ہے دوئیں ہاتھ سر تے رکھ کے پیا دی آئی پیا داج لٹیندا ہے تیری بہن اجڑی نا کوئی واس لگ دئی تالا ہوگی میرے حصے دی نوکری دو یا ڈھائی منٹ بعد میں تیرا سلام پیا کردا سید سجاد نو آدھے آتن کربلا لے چلا سید آدھے میری مرزان دا ہکو علاج آدھے کیڑا علاج سید آدھے موت سجاد آدھے مرزا میری مرزا مکویسن ہون سید سجاد آدھے تو ڈسا تو کیوں پیارون آدھے میرا ذاتی نقصان سجاد سمجھے جو مومن ڈر گئی ہے سید آدھے ڈس سی مت تیرا تا میرا نقصان ہکوے واتی نہیں بولیا کانڈ تے ہاتھ رکھ کے پیا دن جنو روندہ بیٹھا ہے او دیا بہنا دا واسطے ڈسا بہنا دا نام آئے سجادہ ہتھ نب کیا دے زمین تے بیرو من شریف لگ دے سیدہ دے بندیاں ماری ای بڑھے آدھے سال پہلے میرا پیرا جندہ نا حسین ہاں ایسے کربلا دے جنگل ہی تسا ماریا گیا شامی او دیا بہنا نو قید کر کے شام لے گئے آدھے نی زمین دے بن لے تے بالا میں مسافر ولدے وے دا میں اسمان دے پاسے وے کیا دا میری اللہ او نیت مسافر ولدے نے کڑا میں سن سا مرحبا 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 ہوگی میرے حصے دی آدری آدھے وین پیا کرنا اس ویلے سید رون لے آدھے رون دا کیوں ہے سید آدھے میں بھی تیرے پیر دا زدارا فرق یہ تو اپنے پیر نو پانی رون لے میں تیرے پیر نو رات رون لے دوائیں بھائیں ودھا کیا دے آمین گلہ رال کے وین کریے سید آدھے انہیں اتھے نہیں کرنے آ معاملہ دے کریے میرے پردادار بھی تیرے پیر دیا زدارے لے در آلیا میرے ممبر دی قسم اگو کو امام نے پچھو پچھو مومن ٹور پی آئے محمد نے قریب آکے سجادہ دے نمہ مومن آگیا ہے بی بی آدھے سجادہ سنو آنکھو وین کرے جڑا کلا بہ کے پیا کردا مومن زمین تے بہ کے پیا دے لکھ لکھ واری آکھا میرے اللہ نے تو مسافر وطنا تے ولدین او کدا میں سن سالی دیا دھیا شام چوال آئین اے دے وین ود علی دیا دھیا دے وال کھل دے آئین مومن ترے وین کر کے چپ ہویا ہے آسمان دے پاسے ویک کیا دے میرے اللہ شالائیوں نہ ہو مرحبا مرحبا ہوگی میرے حصے دی مجلس ترے وین کر کے چپ ہویا ہے بی بی آدھیا سجاد نو آنکھ وین وات کرے جدا مومن نہیں بولیا بی بی آدھیا سجاد نو آنکھ وین کرے میں یہ دی جنت دی زامنا زمین تے جان کیا دے جو جنت دے دیئے کوئی مدینہ علی زینب سجاد دے گل چمائی پاک پہ آدھر گل لائی او زینب ہے او جیڑی شام وچوں والی آئیے کہ نبھا کے سوترے بھر جایا چاو ہلکے دماغ میں ہاتھ میں آخری وین کرا ہلکے دماغ میں ہاتھ چاو سیدہ دائی علی دی دھیے زمیندار مکتی دے جھان کے پیا دائی علی دی دھیے تو کونے سیدہ دے گل لا میں سجادہ سجادہ نام آیا ہے آدھے تو تا 24 سال دا جوان آئے آج تیری کمر جھک